بسم اللہ الرحمن الرحیم کہ شام دی تجارت جا رہے حضرت سیدنا صدیق اکبر اچانک راہ وچ جنگل تے جنگل چ رات نو طوفان تے آندھی بارش آ گئی اپنے غلام نو فرمان لگے رہے کدھر رات گزارن دی جگہ مل جائے گا غلام نے عرض کی تھی حضور او جنگل دے کنارے تے کہ عیسائیاں دا معبد عبادت خانہ گرجا کلیسا جو بھی کہہ لو اجازت ہوئی تھے میں رات گزارن دی اجازت لے کے آما فرما چل دونوں کٹھے چلنے ہیں دروازہ کھڑکایا تے کو غلام باہر آیا حضرت سیدنا صدیق اکبر فرما لگے اسی مسافرہ آندھی طوفان آگیا تے اسی رات گزارنا چاہنے ہیں غلام کہنے لگا کہ جڑا پادری ہے نا انہوں 400 سال عمر ہے ہر ویلے یاد الہی کردہ بعد نے دا نا بحیرہ اور بعد نے نستورہ لکھے کہنے لگا کہ ایتھے ایک رات نو مسافر کدے رات گزار کے گیا سی اس مسافر نے رات نو گناہ کیتا تے اس گناہ دی وجہ تو پادری دی عبادت چ خلل آیا سی اس دن تو بعد نے کدے کسی مسافر نو رات گزارن دی اجازت نہیں دیتی لہذا تسی جا سکتے ہو سیدنا ابو بکر صدیق فرمان لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا پیغام دیویں کہ تیرے کل کو گارنٹی ہے کہ آن والا گناہ ہی کر کے جائے گا اتنا فرما کے آپ جنگل وال ٹر پہ غلام جدو اندر گیا تے میں کتابت پڑھیا کہ پادری اتنا ضعیف ہو چکے ہیں کہ او دیا اکھا دیا بھاما دیا اکھا تے گر گئی اکھ نہیں کھول سکتا عبادت کر دے اپنے غلام نو پوچھدا اس ویلے رات نو باہر کون سی انہیں اکھا کو مسافر آیا میں رات گزارن دی اجازت نہیں دیتی وہ جاندہ کہہ کے گیا کہ اپنے پادری نو پوچھی کہ تیرے کل گارنٹی ہے کہ ان والا گناہ ہی کر کے جائے گا میں کتابت پڑھیا کہ پادری نے اس طرح پڑھ کے نا اپنی اکھان دیا بھاما تے پکڑ کے اٹھائیاں اٹھا کے آنکھ کھول کے تے اپنے غلام نو کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تیرا نا کیے غلام جنگل جا کے تے حضرت صدیق اکبر نو کہنے لگا جان والے ادھر ٹھہر میرا آقا تیرا نا پہ پوچھ دے آپ نے فرمایا ماں نے تے نا عبداللہ رکھے لوگ میں نو ابو بکر کہندے نے غلام اندر آیا تے کہنے لگا وہ کہندے میرا نام ابو بکر ہے آپ نے فرما کہنے لگا جانو دوڑ کے پوچھ کے آکے تو کتھے دے رہن والا ہے آپ نے فرمایا میں مکہ دا رہن والا پادری کہنے لگا پھر پوچھ کے آکے او مکہ او جڑا دو پہاڑاں دے درمیان ہے فرمایا میں اس مکے دے رہن والا پادری کہنے لگا انہوں پوچھ کے آکے چلے آ کتھے میں فرمایا میں ملک شام تجارت لی جا رہا پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں اندر لکے آ ان غلام نے آکے صدیق دا ترلا کیتا حضور انہیں تے کدے کسی نے بلایا نہیں پر آج تو ہانو بلا رہے آجے صدیق اکبر جدو اندر گئے نا پادری نے دوبارہ پوچھا تیرا نا کی ہے فرمایا میرا نا ابو بکر کتھے دے رہنا والا فرما مکہ دے رہنا والا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان کہنے لگا کتھے چلے فرما ملک شام جا رہے آؤ او پورا پادری نے پرانے جے صندوق جو پرانی جی کتاب کھولی کدے کتاب دے ورکے بیخ جا کدے صدیق دے چہرہ بیخ جائے تے کہنے لگا جے اجازت دے میں ایک آخری نشانی میں کھنا چاہنا فرمایا بابا میں تے رات گزارنے آیا ہوں انہیں سوال کیوں کرنا ہے کہنے لگا کوئی آخری سوال ہے فرما پوچھ بابا کی پوچھنا ہی کہنے لگا صدیق در اپنے پیر تو کپڑا ہٹاؤ آپ نے پیر تو کپڑا ہٹایا تے پیر دے دل دا نشان بے کے رو پہ آؤ تے کہنے لگا تو ہوئی لگنا ہے فرمایا میں کون لگنا کہنے لگا ابو بکر جے ناراض نایوں میں ایک آخری سوال دا جواب دے دے فرما پوچھ بابا کی پوچھنا ہی کہنے لگا جھوٹ تو کدے بولیا نہیں میں نو سچ دس تیرا یار کوئی محمد بھی ہے نعرہ تکبیر نعرہ رسالت یار غار یار میاد مزار شان صدیق اکبر شان صدیق اکبر نعرہ حیدری نعرہ غوثیہ تیرا یار کوئی محمد بھی ہے صدیق اکبر اور حیرت نہ وے کے فرمان لگے او بابا تو منو کیویں جانا ہے تو میرے یار نو کیویں جانا ہے کیا لگا جو ہے نا فرمایا ہاں قریشیاں دا ایک بڑا سونا لال کعبے دے متولی دا پوترا او کسے دربار دا سجادہ نشین نہیں مانتے جڑا کعبے دا سجادہ نشین ہوئے
کہنے لگا قریش دے سردار دا پتر میرا یار ہے دا نام محمد صلی اللہ علیہ وسلم اونج بھی سونا تے اونج بھی سونا سیرت بھی سونی تے صورت بھی سونی آپ پادری نے فرمان لگے میرے یار نو کی میں جاننا ہے کہ بابا میں نو کی میں جاننا بابا روئی جا رہا تے کہنے لگا ابو بکر یار تو میری گل کر میں آسمانی کتاباں نے جڑیاں اللہ نے نبیاں تے نازل کیتیاں تو میری گل کرنا ہے اللہ نے آسمان تو جڑیاں کتاباں نازل کیتیاں نے انہاں کتاباں دے اندر جتھے محمد دا ذکر کیتا ہے نال تیرا بھی ذکر کیتا آسمانی کتابہ جتھے محمد دا ذکر ہے نال تیرا بھی ذکر ہے صدیق اکبر حیرت نہ بابے بل بیکھی جا رہے میرا ذکر تے آسمانی کتابہ میرا دل کردہ میں تو انہوں ہور پچھے لے جاؤں آج انہیں بولنا جڑا پکا تے اندروں اصلی سننی ہے کیونکہ میں تے ذکر ہی سنیاں دے پیر دا چھڑی بیٹھا اس ذکر تے سبحان اللہ ذرا نا جدے اندر ہوئے نا کھوٹ وہ نہیں بول دا ایتھے کھرا بول دا سبحان اللہ میں تے الحمدللہ نقشبندی مجددی چراہیاں میں تے نقشبندیاں دے پیر تا اپنے مرشد دا ذکر کرن دے آنا بھائی صدیق اکبر آسمانی کتاباں چ ذکر میرا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی کتنے 950 سال دن تے رات تبلیغ فرمائی ایک دن رب دے نبی نو خیال آیا کہ میں بیکھا میرے امتی کتنے بنے گنتی کیتی تے 80 امتی انہاں وچوں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ تبلیغ تے نوح علیہ السلام بھی کیتی تے امتی بنے 80 تے 950 سال جو بنے تے تبلیغ کملی والے بھی کیتی ہے حجت الوداع دے موقع تے تقریباً علماء فرماتے ہیں 1,40,000 صحابہ سن 80 قیدی آئے میرے نبی دی بارگاہ وچ 80 قیدی جنگی قیدی حضور نے معاف کر دیتا وہ سارے جاندے کلمہ پڑھ دے جا رہے اتھے 950 سال چ 80 اتھے ایک لمحے وچ بڑے بڑے سردار تے پورا قبیلہ حضرت داعیہ قلبی کلمہ پڑھیا تے آپ دے 750 افراد سن قبیلے دے سارے کلمہ پڑھ لیا ہے وہ بھی تبلیغ تے ہے یہ بھی تبلیغ اللہ دے نبی نوح علیہ السلام نو بڑا دکھ لگیا انہاں میرے 950 سال دی تبلیغ دی قدر کی تھی کہ 80 لوگوں نے کلمہ پڑھے رب دے نبی نو جلال آیا اور نوح علیہ السلام نے ہاتھ اٹھا کے نا دعائے ضرر کی تھی میں بد دعا نہیں کرنا دعائے ضرر وہ دعا کی پڑھو قرآن بولو گے سبحان اللہ میں آج شروع ہویا آج تقریر شروع ہو رہی ہے بھائی آج میں تمہیں سنا رہا ہوں تقریر تو آج میں شروع کرنی ہے اللہ دے نبی نے عرض کی تھی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرہم یدلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا سادہ پنجابی جو ترجمہ کراتے نوح علیہ السلام نے کہا یا اللہ سواگا ہی پھیر دے کوئی کافر دنیا تے باقی نہ رہے لب لا تذر علی الارض من الکافرین دیارا کوئی کافر دنیا تے نہ رہے ایسا رب دے نبی نو جلال آیا اللہ نے اسے ویلے قبول کر لی اللہ فرمایا نوح علیہ السلام عذاب آوے گا پانی دا جے ڈوب کے نہ مار دے ماں تیرا رب کون آکھے جدو عرض کیتی یا اللہ اتنی جلدی عذاب ہونے والا عرض کیتی تے آج جڑے میں 950 سال چ 80 بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمائے انہاں نو انج بچاواں گے نا کہ تسی کشتی بنا لو 3 منزلہ کشتی بنا لو 3 مہینے دا ٹائم ہے کشتی بنا لو اے جڑے تہاڈے نا انہاں نو کشتی چ بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چ ہوے گا نہیں سمجھے بچے گا او جڑا تیری کشتی چ ہوے گا قوم عاد تے حضرت ہود علیہ السلام دی قوم تے جدو آندھی دا عذاب آنا سی نا
تے اللہ دے نبی عرض کیتی یا اللہ جے آندھی آگے سارے مر جاون گے تے میرے اندر کی بنے گا؟ اللہ فرمایا انہاں نوں کھڑا کرو، کھڑے کر لے امتی۔ اللہ فرمایا انہاں دے ارد گرد ایک لائن لگا دیو، دائرہ لگا دیو۔ آپ نے چھڑی پکڑی تے لکیر لگا دیتی، دائرہ۔ آندھی دا عذاب آیا، اتنی تیز ہوا چلی کہ لوگ ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے۔ تو جڑے رب دے نبی دے دائرے چ کھڑے نا پتہ کی کر رہے؟ آ ویکھیا جے میرے بال اس طرح کر کے نا سبحان اللہ آسان کرا، باہر ایڈی تیز ہوا چل رہی کہ لوگ ہوا چ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ہو گئے تے ایڈی تیز ہوا وہ جڑے نبی دے دائرے چ کھڑے سن نا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکھا سکی۔ او متھے دے پسینے پہ صاف کر دے جڑے نبی دے دائرے چ کھڑے۔ اسی ایویں نہیں داتا صاحب بابا فرید چورا شریف جاندے، سانو پتہ ہے بچنا او نہیں ہے جڑا انہاں دے دائرے دے وچ کھلو جاندا ہے۔ بچ دے ہوئی نے جڑے انہاں دیاں کشتیاں تے انہاں دے دائرے چ بیٹھ جان۔ اسی ایویں نہیں ولیاں دے عرس منائی جاندے، اسی کو قبر پرست نہیں ہاں، سانو پتہ ہے بچدا ہی ہوے جڑا انہاں دے دائرے وچ آ جاندا ہے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کشتی بنا رہے، آپ نے سارا دن پھٹیاں چ کل ٹھوک کے جدوں پھٹے جوڑ لینے نا کشتی بنن دی امید ہونی تے رات نو نا کیڑیاں نے پھٹے کھا جانے۔ جڑا لکڑی نو کیڑا لگ جنوں سیونک کہندے نے ساڈے سیالکوٹ دی سیونک لگ گئی لکڑی نو، کیڑے نے لکڑی کھا جانی۔ ایک دن نبی نے عرض کیتی یا اللہ دن بھی تھوڑے رہ گئے، ایک کیڑے تختے کھا جاندے نے، میں اتنی محنت دے بعد بنا رہا۔ اللہ فرمایا انج کرو کہ کڑیا ورتو۔ یا اللہ کیڑا؟ فرمایا انہاں لکڑی دے تختیاں تے کائنات دے 4 عظیم لوگاں دے نام لکھ دے۔ یا اللہ لکھاں کی؟ اللہ نے فرمایا کہ تختے دے لکھو ابو بکر صدیق، ایک دے لکھو میرے فاروق، ایک دے لکھو عثمان غنی، ایک دے لکھو علی المرتضی۔ عرض کی دی اللہ چاروں کون نے؟ اللہ فرمایا میرے یار دے یار نے۔ اللہ دے نبی نے نام لکھیا، تختیاں نو کیڑیاں نے نہیں کھادا، کشتی بن گئی، بیڑا پار ہو گیا۔ پتہ چل گیا جے نبی دے صدیق دا صدقہ نوح دی امت دا بیڑا پار ہو سکدا ہے، پھر محمد دی امت دا بھی بیڑا پار ہو سکدا ہے۔ اے بھی پتہ چل گیا جے صدیق دا نام تختے تے لکھیے کیڑیاں تو بچ جاندا ہے، تو بھی جاندے صدیق دا نام کفن تے لکھ کے لے جائی، کیڑیاں تو بچ جائے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، شان ابو بکر صدیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جے قبر تے کیڑیاں تو بچنا ہی نا، صدیق دا نا کفن تے لکھ کے لے جائیں، حق 4 یار دے نعرے ماردا جائیں۔ میں دسنا یہ چاہنا کہ پتہ لگیا نوح علیہ السلام دے دور وچ بھی صدیق دا نام ہے سی، صدیق دا نام آسمانی کتاباں چ بھی۔ والذین معہ ہمیشہ نبی دے نال ہے نا، ہمیشہ ہی نبی دے نال ہے۔ صدیق اکبر بابے نال بڑی حیرت نہ ویکھ کے کہنے لگے بابا تو کیویں دیاں گلاں کرنا ہے، تو مینوں تے میرے یار محمد نو کیویں جاننا ہے؟ تے بابا پادری بول کے کہنے لگا سن صدیق، آسمانی کتابہ چ لکھے کہ او جڑا تیرا یار محمد نا صلی اللہ علیہ وسلم او اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا۔ میں نہیں کہہ رہا، یہ آسمانی کتابہ چ لکھے۔ رات گزری جی میں گزری، صبح جدو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ٹرن لگے نا، تو بابے نے صدیق دے قدم پھڑ لے تے رو کے کہنے لگا سونے ٹر بھی چلے، بس اتنی دیر ہونا سی محبوبہ۔ کہنے لگا ابو بکر جدو محمد دے قریب بیٹھیا کرے، کدے میری یاد ہے میرے لی دعا کریا کری، اس نبی دی بارگاہ تے میرا پیغام دے بھی کملی والے جنگلہ چے بیٹھا بابا کہندا آئی آج میں تیرا کلمہ پڑھ چلے جدو قیامت دیاڑا آوے اپنے عاشق دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لئی۔ عرض کردہ ابو بکر صدیق لوگ سمجھتے نے 400 سال اس جنگل چ بیٹھ کے میں عبادت کردہ رہا، کہنے لگا عبادت تے بہانہ سی، میں تے ساری زندگی تیری راج کھلی پا کے بیٹھا رہا۔
400 سال پہلے 400 سال پہلے کتاب پڑھیا سی اتھو صدیق گزرے گا وہ دن گیا اجدہ آیا میں تے تیری راہ چی کلی پا کے بیٹھا رہا تے میں تے 400 سالے کے اندر رہا حدوں بہت جدائی گزری یار نہیں مکھ دکھایا مولا میرا یار ملن دا اج ویلا کیوں نہیں آیا پر یہ کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آئے وہ محبوبان دی بارگاہ وچ جائی دا نا تے جے محبوب ہی آ جائے یہ کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آ جائے صدیق اکبر ملک شام گئے تے فرما دے میرا تجارت کرنو جی نہ کرے بابے دیاں گلاں یاد آن دیا نے آپ نے ادھا سامان بیچے ادھا نہ بیچے ٹورے ٹورے تے مکہ آگے مکہ دے بار ابو جال کھڑا کہنے لگا ابو بکر بڑی دیر دے بعد ویکھے فرمایا ملک شام تو آ رہا تینوں پتہ ہے تیرے بعد مکہ کی بنی حضرت صدیق اکبر فرمان لگے کی بنی تے ابو جال کہنے لگا او جڑا تیرا یار ہے نا او محمد صلی اللہ علیہ وسلم کچھ دن گزرے بڑی عجیب گلا کرن لگ پیا فرمایا کی فرما دے ابو جال کہنے لگا کہ وہ کہندا کہ آ جڑے کعبے وچ آ جڑے 360 ساڈے رب نے نا بڑے بڑے بت حبل لات منات عزا وہ کہندے سارے جھوٹے نے تے اے کوئی گل منی جاندی ہے وہ کہندا جھوٹے نے ایک رب تے نظر نہیں آوندا تے وہی سچا ہے تے وہ کہندا کہ ایک دن انسان نے مر کے تے جدو مٹی چ مل جانا نا تے مٹی چ پھر دوبارہ پیدا ہونا ہے ایک قیامت دا دینا ہونا تے رب جڑا نظر نہیں نہ ہوندا ان عملاں دا حساب بھی دینا ہے وہ کہندا کہ آسمان تو فرشتے میرے تے نازل ہوندے نے مالا دا آخری نبیاں وہ عجیب گلاں کردا ہے تے صدیق تو سیاںا ہے جڑا بندہ مر کے مٹی چ مل جائے وہ دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے حضرت صدیق اکبر کوئی جواب نہیں دیتا ٹور پہ او تھے جا کے نہ تے موڑ کے فرمان لگے جو میرا یار ٹھیک ہی کہندا ہے ابو جال کہنے لگا کیویں ٹھیک کہندا ہے کہ بندہ مٹی چ مل جائے دوبارہ زندہ کیویں ہو سکدا ہے آپ نے فرمایا چلیا جڑا رب بندے نو مٹی چ پہلی بار بنا سکدا ہے دوسری بار بھی بنا سکدا ہے اے رنگ اللہ نے قرآن مجید سورہ یاسین فرمایا نا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم آئیو چیز سی جدو رب نے قرآن جو فرما منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى اللہ فرما بیکھلا بندہ سا تینوں مٹی چو پیدا کیتا پھر مٹی چو ملا دیتا پھر مٹی چو پیدا کر لما آئی اسلام دا نظریہ سی جنہوں کافر کہندے سان سمجھ نہیں آندا صدیق اکبر گھر آئے سماد رکھیا تے دوڑے حضور دے گھر والے دروازہ کھڑکایا اما خدیجہ رضی اللہ تعالی عنہ نے پوچھا کون ابو بکر حضور کتھے نے فرمان لگے حضور تے کوہ ابو قبیس وال گئے نے پہاڑا مل جنہ زیارت کی تھی انہوں نے پتہ جنہ نہیں کی تھی رب تعالیٰ سارے دن نصیبہ چو بار بار کرے صفا مروہ والے دروازے چو آج بھی ہر میں کعبہ چو باہر نکلیے نا تے جڑا دائیں ہاتھ پہلا پہاڑ ہے نا وہ جدے تے گورنر ہاؤس سے آج انہوں کوہ ابو قبیس کے اندر نے اے یو پہاڑ جدے تے کھلو کہ میرے نبی نے چاند دے 2 ٹکڑے کیتے سن وہ پہاڑ آج بھی میرے نبی دے موجزیں دا گواہ بن کے کھلوتا ہے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے دیکھا او پہاڑ دی چوٹی تے نبی پاک بیٹھے صدیق اکبر دوڑے پہاڑ دی چوٹی والے جدو قریب پہنچے اٹھ کے میرے نبی نے جو بازو کھول کے نہ تے یار رسینے نہ لا لیا صدیق اکبر نے کانی کی عرض کی تھی سونے میں کی پیا سننا وا حضور نے فرمایا ابو بکر یار جو سنیا ہی سچ سنیا ہی عرض کی تھی جے نبی بن کے آئے ہو میں نے پتا نبی موجزے لگے ہوندے نے سنیا جے نبی موجزے کیڑے لگے آئے ہیں میرے نبی نے سینے لگا کے فرمایا ابو بکر یار بہتے موجزے کی کرنے نے 10 جنگل والے بابے دی گل تو سنانی ہے کہ میں سنا